وزیراعظم محمد شہباز شریف نے پاکستان آرمی دے chief of general staff lieutenant general عامر رضا نوں فور سٹار جنرل دے عہدے اتے ترقی دے کے کمانڈر نیشنل سٹریٹجک کمانڈ مقرر کر دتا اے۔ تفصیلات دس رہے نیں اسلام آباد توں خالد۔ لیفٹیننٹ جنرل عامر رضا دی فور سٹار جنرل دے عہدے اتے ترقی، کمانڈر نیشنل سٹریٹجک کمانڈ مقرر کر دتا گیا۔ وزیراعظم آفس دے مطابق وزیراعظم شہباز شریف نے جنرل عامر رضا نوں ترقی تے نویں ذمہ داری سنبھالن اتے مبارکباد دتی تے انہاں لئی نیک خواہشات دا اظہار کیتا۔ کمانڈر نیشنل سٹریٹجک کمانڈ دا عہدہ ملک دیاں سٹریٹجک صلاحیتاں تے قومی دفاعی حکمت عملی دے حوالے نال انتہائی اہم سمجھیا جاندا اے۔ لیفٹیننٹ جنرل سید عامر رضا نوں پاک افواج دی میرٹ تے پیشہ ورانہ صلاحیتاں دیاں روایتاں نوں برقرار رکھدے ہوئے فور سٹار جنرل دے عہدے اتے ترقی دے دتی گئی اے، جو انہاں دے شاندار عسکری کیریئر تے وسیع پیشہ ورانہ تجربے دا اعتراف اے۔ اوہ جی ایچ کیو وچ چیف آف جنرل سٹاف دی حیثیت نال خدمات انجام دے چکے نیں۔ اوہ اس توں پہلاں Director General Weapons and Equipment تے چیئرمین ہیوی انڈسٹریز ٹیکسلا دے طور اتے وی خدمات انجام دے چکے نیں۔ آرمڈ کور وچ انہاں دیاں نمایاں کیریئر، مختلف کمانڈ، سٹاف تے تربیتی عہدیاں اتے خدمات تے پیشہ ورانہ مہارتاں انہاں دیاں وسیع عسکری صلاحیتاں دی عکاسی کردیاں نیں۔ لیفٹیننٹ جنرل عامر رضا دی تقرری ایس گل دی عکاسی کردی اے کہ پاک افواج اعلیٰ ترین عہدیاں اتے تقرری لئی میرٹ، تجربے تے پیشہ ورانہ قابلیت نوں بنیادی معیار بناندی اے۔ خالد محمود، چوپال، اسلام آباد۔